مری نکی مدینہ شریف چو گرفتار کیا، سامرا لے گیا، اس شاہی لشکر جڑائے دی چھوڑی اتنے دی، سامرا نہیں اسے عسکر کیا جاتا، اس تو امام عسکری آخدے اور امام علی نکی نے عسکری آخدے، عسکری یین اس لشکر والی جگہ سے قید رکھا، جوانی تو لے گیا، بچپن تو 43 سال دی عمر تک رہا نہیں کیتا، عمر امام علی نکی دی قید خانے گزری تو حافظ بن حجر مکی رحمۃ اللہ علیہ فرمایا بچے قبر آپ نے پھر کھدوا لی سی، نماز دے وقت نکل کے باہر نماز پڑھتے سی، پھر جا کے قبر چ لیٹ جاتے، قرآن شریف پڑھتے رہتے، اس طرح ہی زندگی گزاری ہے نا، ظالموں دی رہا نہیں کیتا۔ ایک دن مخبران نے ہمیں آخیا بھی وہ کول تے بڑے فنڈ آتے تو لوگ جڑے انہوں ملتے تو حکومت کے خلاف بغاوت دی، ادھی رات دے وقت سپاہیاں نے آ چھاپا مارا، دس اتنے کسی خزانے کون ملنا ہوا سی، اس مسکین آپ کہہ دو پھڑ کے لے گئے، اور اسے دربار لگا، شراب دا دور چل رہا، تو متوکل کہنے لگا تو ہی پی، امام نے فرمایا میں جس نسل چوں ہاں انہوں دے خون کدی شراب نہیں داخل ہوئی، تے میں اپنے وڈیاں تے حدیث پاک نے سنیا کہ جڑا شراب پیندا مریا تے اس حالت دی رب نال ملاقات ہوئی، کعبے دے وسن او دا حشر ہوئی ہونا جو بت پوجن والے دا، جو کافر دا انجام ہونا، ہن تو مینوں شراب پلاونا، کہنے لگا جے شراب نہیں پینی تے شعر ہی سنا۔ امام نے کہا میں کوئی گویا نہیں، شعر و شاعری میں دلچسپی نہیں، آخیا نہیں شعر سنانے پڑے، تو اسے امام ابن خلکان رحمۃ اللہ علیہ نے وفایات العیان لکھا پہلی جلد 322 امام نے موقع پایا بھی بندہ تو بنتا کوئی نہیں، شعراں دا سنا، اسے شعر پڑھے، میں پڑھ دینا، یہ کل دا واقعہ اتنے بھی منتبہ کیا، ہور بھی بڑے بڑے ہوئے ہیں تو ہونے ہیں، موت آپے ہرا دینی بندیاں نوں، اس وقت جدو پھر پڑھے پھر متوکل دے بھی پیالے ٹوٹ گئے، درباریاں دا تھو چھٹ گیا، رونا شروع ہو گیا، سارا دربار پھر روے۔ امام نے کہا گل سن لا، جب تو مینوں تنگ کیتا نا سنا کچھ، باتوا علی قرل الجبار تحرسهم غلب الرجال فما اغنتهم القرل، پھر تو پہلا بڑے بڑے آئے جڑے سمجھے سانوں کون ہے اس دنیا چ کڈن والا، تے پہاڑاں دی چوٹیاں تے انہوں نے قلعے بنائے، تھلے بھی نہیں بنائے، پہاڑاں تے جا کے چوٹی تے بٹھاؤ تو اتنے فوج ارد گرد رکھو، باتوا علی قرل الجبال، اتنے پہاڑاں دی چوٹیاں تے رہندے سی، تحرسهم تے حفاظت انہاں دی کردے سی، غلب الرجال لشکراں دے لشکر آن گن فوجاں پہرے دیندیاں سی، فما اغنتهم القلل تے متوکل چوٹیاں انہوں نے فائدہ نہیں دے سکیاں، اور قلعے اور عمارتاں نے انہوں نے بچایا کوئی نہیں، وستنذروا بعد اذن ماکرم، تے بڑے اقتدار تے بڑی حکومت تو بعد اخیر انہوں نے چار پائیاں لوگوں نے انہوں قلعے تو تھلے لا لیاں، فاودعوا حفرا، مڑ کے انہوں نے ٹویاں چھڑ دتیاں گڑیاں لے دیاں، یا بے سما نزلوا، تے سوچ کہ کڈا برا اترے، پھر حکومت جاندی رہی، قلعے ختم ہوئے، قبر دے گڑے چلے گئے، تے اللہ دے فرشتے حساب دین لو آ گئے، انجام تے آئی ہویا نا۔ پھر ناداہم صارخ بعد ما قبروا، تے جدوں متوکل پھر وہ قبر چ رکھتے گئے تے پھر کسے بندے نے آواز دے کے سمجھاؤن لی نا، آواز کدی جانی نہ کوئی قبر بول رہی ہے، ناداہم صارخ بعد ما قبروا، جدوں دفن ہو گئے قبر چ آواز دے کے بندے نے آکھیا انہاں نوں این اللہ سرت وتی جان والہلل، کتھے آن تہاڈے تخت، کتھے آ تاج، اور کتھے ہلے تے جوڑے جڑے تسی وردیاں پہندے سی، این الوجوہ التی کانت منعمۃ، تہاڈے چہرے جڑے بڑے تارو تازہ ہوندے سی، انہاں تے پاؤڈر ملے سی تے انہاں تے خوشبوئاں چھڑکدے سی، او ترو تازہ چہرے ہن قبر کتھے آ، این الوجوہ التی کانت منعمۃ من دونها تضرب الاستار والکلل، اور انہاں دے سامنے لوگاں نوں چہرے دیکھنے نہیں سی، اگے بھی پردے لٹکے ہوندے سی، اور بڑے بڑے اتنے حفاظتی سامان ہوندے سی، فافسال قبر ہینا سالہم، فافسال قبر انم ہینا سالہم، جدو پوچھنے والے نے پوچھیا تے قبر دی مٹی پھر بولی، بولنا کی سمجھاؤندی ہے نا، فافسال قبر انم ہینا سالہم تلک الوجوہ علیہ الدود تنتقل، قبر دی مٹی نے بول کے آخیا بھی جے پوچھنا ہو چہرے کدھر گئے تے انہاں چہریاں تے ایسے کیڑے چرے پھردے ہی، کھا رہا انہاں نوں، اور لاشاں گل گئیاں، کیڑے انہاں دے منہ تے پھردے ہیں، کٹال ما کلو دہرم وما شربو، زندگی چ انہوں نے بڑا کچھ کھادا تے بڑے میوے کھادے تے بڑے بڑے ڈرنک پیتے، فاسبو بعد طول لکلے قد کرو، اینا کچھ کھان پان تو بعد اپنا حال ہو گیا بے ہن ان دی لاش ہی نہیں رہی، وہ بھی کھدی گئی، کیڑے کھا گئے، پھر دربار دے پیالے ٹوٹ گئے، بادشاہ بھی روے جو نہ کہتے تو مینوں آندا ہی سنا تے میرے کول تے ہی ہے۔ پھر اللہ دا دین میرے پراؤ دوستو یہ آندا بے جو جا رہا نا
اس تو بعد ہر بندہ اپنی فکر کرے کہ موت اللہ پاک نے ایسی رکھی اللہ دی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا. یہ کیا سلسلہ جاری ہے؟ کوئی آ رہا کوئی چھڈ کے جا رہا. فرمایا تہاڈی نصیحت ہے کہ اللہ تعالیٰ تہاڈا امتحان کر رہا پرکھ کر رہا کہ کون بات میرے کو نیک عمل لے جاؤں گا. کچھ کر لو جی اس دنیا کم ہونا ورنہ رہنا تو نصیب نہیں ہونا. یہ سرائے دہر مسافرو